چیکی مار کے تہاڈا تے کم نبیڑنا، دُدھ پلا کے آؤ۔ چلو، آؤ نا، میری گل سنو۔ ایہناں نوں، دونوں ہی آؤ۔ ایہناں نوں دُدھ بالکل نہیں پلاؤنا۔ ہاں۔ ایہہ سیانے بیانے بچے نیں، ایہناں نے پینا گھٹ آ، خراب بہتا کرنا۔ ایہہ اوس بندے نوں پلاؤ جیہڑا ایہدی حفاظت کرے، سانوں پیاؤ۔ اچھا۔ صحیح گل۔ تینوں؟ اسیں وچ تُک ملنگا پاواں گے، وچ لچھے پاواں گے۔ تسیں دُدھ چ آپ وی پے جاؤ گے تے تُک ملنگا ہی اے۔ میں اوس توں بعد جتھے پینا، میں اوہ حساب لاؤن ڈیا۔ سادی گل وی انج لگدا جیویں کسے دا لاہمہ دین ڈیا۔ تہاڈا منڈا نہ دیکھو، میرا منڈا نہ مارو۔ اچھا، ایداں دا بندہ اپنے گھر دیاں توں اینا تنگ آیا ہوندا، یقین کرو، اپنے آپ تے آپ ہی لعنتاں پاؤندا رہندا۔ لکھ لعنت میرے تے یار۔ کیوں؟ میری یومِ پیدائش تے لعنت میرے تے۔ چنگا بھلا مینوں گھر دے کہن ڈئے سی روٹی کھا لے، میں ایویں ناں کیتی، ہن مینوں بھکھ لگی، دور پھٹے مونہہ میرا۔ سارے مینوں کہن ڈئے، سارے مینوں کہن ڈئے وی اندر منجی ڈاہ لا، اندر ڈاہ لا۔ میں نہیں ڈاہی، ہن مینوں ٹھنڈ لگن ڈئی، لکھ لعنت میرے تے یار۔ چنگی بھلی ویگن آئی سی، چنگی بھلی ویگن آئی، میں اوہ چ بہہ جاندا، میں گھر چلے جانا، ہن ایتھے کھلوتا انتظار کرنا، لکھ لعنت میرے تے یار۔ میری اور اوہ پہلی لعنت، پہلی لعنت جیہڑی پین توں پہلاں ہی پے گئی۔ لیکن ایداں دا بندہ تاں لکھ دی لعنت پاؤ تاں ناراض ہوندا۔ ہاں۔ پائن بھگت کیہڑا جان ڈیا، 2 لکھ دی پاؤ۔ ہاں، سستی سے کام نہیں چلتا۔ لیکن میں کہیا ایدھر تے پتلو خان میڈم آئی اے۔ گانا سنا کوئی مینوں، سرگم سنا۔ سرگم؟ ہاں۔ لو جی، سرگم تینوں سنا دینے آں۔ سنا۔ کہ اوہ جو جو میں تینوں وی دینا۔ ایہہ جیویں جیویں میں کہنا۔ تیرا ہمسایہ آیا ہویا۔ اچھا۔ ہاں۔ ایہہ بڑا امپورٹنٹ بندہ وا، یقین کرو، زمیندار ایس بندے نوں لے کے جاندے۔ کس طرح؟ نویاں نویاں زمیناں دے وچ ایہدے کول گھیسی کراؤندے آ۔ ایہہ جدوں گھیسی کردا، مڑ کے پچھے آلو بیجدے آ۔ ایہدی گھیسی مشہور ہی بڑی اے، ڈیزائن والی کردا اے۔ لو جی میڈم جی، گل ایہہ اے کہ کوئی وی موسیقی شروع کرن توں پہلے سرگم ہونی چاہیدی اے۔ ہونی چاہیدی اے۔ ایہہ جیویں جیویں میں کہاں، میرے پچھے پچھے کہنا تسیں۔ پچھے والی میں نہیں، اگے والی آں۔ ظاہری بات اے۔ تسیں بس صرف گانا شروع کرا کے نا پچھوں آپ پرے ہو جانا، میری ڈیوٹی لاؤنی اے ایتھے۔ ایہہ مڑ کے ساریاں نوں اگے اگے دا ہی کہوگا۔ لو جی، جیویں جیویں میں کہنا، میرے پچھے پچھے کہنا۔ سارے۔ نہیں نہیں، واری واری۔ سارے نہیں۔ او چلو، اک واری کہنا، واری واری وی ہو جائے گا، لیکن جو میں کہن تے جے میں اکو واری کہہ تا سارے آ گئے تے فیر؟ جے جیہدی واری ہوئے گی، اوہ آپے ہی لاہ لوگا۔ کوئی گل نہیں۔ جیہدی واری ہوئی، اوہ کتے لہنا اوہنے، اوہنوں گل ہی سنائی جانی، کی ہویا، کاہدے کاہلا اینا پیا وا، کی ہویا تینوں، موت آؤن ڈئی تینوں؟ سارے۔ کون سارے؟ ایہہ سرگم دا ناں اے، ناں۔ وے سارے، توں ایدھر نوں اشارہ نہ نا کر، اوہدے ذہن چ وی آ پتہ نہیں سارے۔ میں ایہناں نوں ایداں کر، ایداں کر سارے۔ اچھا اچھا، ایہناں نوں نہیں سمجھ۔ اوہ چھوٹے چھوٹے بچے وی سارے میں اپنے ہی سمجھی جا رہی آں ایتھے جیہڑے آئے ہوئے نیں۔ کہنے سارے۔ یار، میرے کول نہیں کہن ہونا۔ چل کہہ دے، ایہہ تھوڑا جیہا منہ ہلاؤنا تے اوکے ہو جانا۔ جدوں تھوڑا جیہا۔ سارے۔ سارے۔ گاما۔ ایہہ گاما دیکھیا؟ کہنا، توں کہہ۔ ایہہ نہیں نہیں، گاما دیکھیا میڈم؟ آ تیرے مامے دا پتر۔ اوئے گاما کیہڑا، گاما کداں دا ہوندا وا؟ ایہہ گاما، ایہدا منہ ویکھیا، گاما انج دا ہوندا اے۔ ایڈا سوہنا گاما ہوندا۔ ایہدا۔ اوئے اندر آ بھج کے، کھلنائک دا منہ فلیش چ پھس گیا جے۔ اچھا جی، میں وی دیکھ کے آیا۔ وے، اوہنوں تے بلا۔ بلانے آں پہلوں۔ جیہنوں ملن آئی آں میں۔ ایہنوں مل لا، سارے بھل جائیں گی۔ تینوں فیصل آباد مل مل کے تھک گئی آں۔ 2022 ماڈل آ۔ اچھا۔ ہینڈ فری چارجر، سارا کجھ جینوئن آ۔ ہیں؟ 180 جی بی the memory آ۔ 24 گھنٹے بیٹری فل ای رکھنی۔ تیری میموری ایڈی وڈی اے؟ ہاں۔ کچھ وی نہیں، اپنی بڈھی ہمسایاں ول سوا تی۔ میں کہیا، ایہہ کی؟ کہندا، شیئر it. اپنی ایہدی بڈھی نے ایہنوں فوٹو دتی، کہندی، میری فیس بک تے لا دے۔ ایہہ سالے نے OLX تے لا تی۔ 2 منٹ بعد ایہنوں میسج آؤن لگ گیا، اپنی بڈھی دیاں فائلاں چیک کراؤ جی، سائیڈاں چیک کراؤ، ایدھروں کداں دی آ، ایدھروں۔ وے مرے، گھنٹے دا موبائل انج رکھے ای، ہتھ نہیں دکھے، بند کر دے کیمرہ۔ بعد۔ انج رکھ کے اودوں دا بیٹھا، گٹ وی پیڑ کردا ہوئے گا، بند کر کے ڈرامہ انجوائے کر۔ ہاں شہزادی، بعد باملاحظہ کھلنائک آ رہے ہیں۔ ویکھیا گرمیاں والا، ایہہ وے سردیاں والا اکٹھا ہویا اے۔ ایہہ کون اے؟ ایہہ نالے بونی اے تے 13 سال نیفے چ ای رہی اے۔ بیٹے، دو گھڑیاں کول بہہ جا۔ اچھا جی۔ کہندی اے رات رہ جا۔ آ جا رہیے۔ کھلنائک۔ کھلنائک دا منہ لگدا چمچی نال کور کڈھی۔ میری گل سن، توں تے میریاں آساں امیداں تے پانی ہی پھیر چھڑیا پڑھ کے۔ کی ہویا کی؟ میں تے سمجھیا سی شیہہ ورگا ایں کر کے جوان ہوئے گا، ایڈا ایڈا ڈنڈ، ایڈا ایڈا، پر توں تے پھکا نکلیا۔ او میرے مسل ہے نیں، لیکن اندر چھپے نیں۔ اوہناں دے اندر بڑے مسائل نیں۔ زندگی دے تندرستی۔ تہانوں پتہ کھلنائک کتھے پیدا ہویا؟ کتھے؟ جتھے سوال ہی نہیں پیدا ہوندا۔ اوہ کیہڑی جگہ؟ ایہدی امی دائی ہے نا، اوہناں لوں ہویا ہن۔ ایہہ میرے مگر کیڈلیک لکھ رہیا اے۔ اچھا۔ ماشاءاللہ، جنی تہاڈے کول جگہ ہے نا پچھے، چوراں نہ جایا کرو۔ کیوں؟ کندھ ٹپان واسطے آسانی۔ بیٹھو، چلو، بیٹھو۔ کیوں آسانی، تیری بھین کول ایہو جیہا سامان نہیں ہے تے؟ استغفر اللہ، آپ اتنی خوبصورت ہیں۔ ہاں۔ ماشاءاللہ، آپ کی جھیل جیسی آنکھیں۔ ہاں۔ ہائے۔ دل کرتا ہے کچھا پا کے وچ ٹبیاں ماراں۔ آپ کے مخملی ہونٹھ، آپ کے بال جیسے صابن کی گھٹا۔ ایہہ ناساں دا کی کرنا ای؟ Very tasty. اوئے حسن تے ویکھ اوئے۔ آپ کی کانڈ، یہ۔ کانڈ، میری یہ کانڈ، کانڈ نہیں، کانڈ۔ کانڈ کیا ہوتی ہے سر؟ کانڈ چھلی گئی سجنا۔ بھائی نوں بہت ہی مزہ آ رہا ہے۔ کانڈ کا کیا بنے گا؟ ویکھو نا تسی، مہنگی پارٹی بیٹھی ہے، اعلیٰ لوگ، امیر ترین رچ آدمی، تے کڑیاں نوں ویکھے، آر، آر۔ بھئی آپ مینرزم کے ہیں، کیا کہنے؟ ایمان نال 3-3، 4-4 ہزار دی ٹکٹ لے کے ریزنیبل پرسنالٹیاں ایڈیاں سوہنیاں۔ رون اس گل دا کہ ویکھن کی آئے نیں۔ چھوہارا۔ فقط میرے دل سے اتر جائیے گا، فقط میرے دل سے اتر جائیے گا، مزہ لیجیے گا، اتر جا۔ واہ واہ، تیری شاعری دے صدقے۔ ہن میری گل سن، نسنا ہے کہ نہیں نسنا؟ مینوں لگدا تینوں چک کے میں آپ نس جانا اے۔ کوئی ایسی گل نہیں۔ ہیں؟ تسی فلم سٹار ہو نا؟ ہاں۔ میں کچھ گلاں تہاڈے نال کرنیاں چاہ رہیا۔ کرو۔ کہ تسی ظاہر ہے فلم سٹار ہو، تہانوں اللہ نے عزت دتی ہے۔ اللہ دا شکر ہے، مالک دی رضا ہے۔ بلو ڈان نوں وی پتہ ہونا چاہیدا کہ تسی کس طرح کم کردے ہو۔ اوکے، بولو۔ تسی شان نال کم کیتا؟ کیتا۔ اوہناں تہاڈے نال کم کیتا؟ بالکل کیتا۔ ایہہ کی کیتا؟ اوہ کم کیتا اے میں۔ اچھا کیتا، آرٹسٹ نوں آرٹسٹ نال کم کرنا چاہیدا۔ ہاں۔ جدوں تہاڈے نال شفقت چیمے نے کم کیتا، تسی وی اپنا شفقت چیمے نال کم کیتا؟ کیتا اے میں، بہت کیتا۔ اوہناں تہاڈے نال کم کیتا؟ ہاں۔ تے کیویں فٹ ٹر رہے ہو تسی؟ اوہدے تے سین ہی بڑے سخت ہوندے نیں۔ کس طرح؟ چکدا بہت گھٹ کے وے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ کھلنائک صاحب نے فلم چ کم اور جدوں تسی اپنا معمر رانے نال کم کیتا؟ ہاں، کیتا۔ تسی اوہدے نال کم کیتا؟ کیتا۔ کیسا پایا معمر رانے نے تہانوں؟ یعنی کہ کیسا لگا کہ اوہدے کم چ بڑی پختگی ہے، بڑی تازگی ہے؟ ادھر آؤ۔ اوہ جدوں فائٹنگ کردا ہے تے مزے آ جاندے نیں۔ ادھر آؤ۔ جی۔ فلموں میں کام تم نے بھی کیا۔ ہاں، ہاں، ہاں۔ توں شان نال کم کیتا؟ ہاں۔ اوہنے تینوں کیویں پایا؟ اوہنے مینوں بھلیکھے چ پایا۔ اوہنے تینوں بھلیکھے چ تاں پایا کہ اوہنے دُدھ چ چھوہارے پیتے ہوئے سن۔ میں تو تم کو نہیں۔ اوئے، ہائے، ہائے، تیری بددعا لگ گئی کتیا۔ ہائے۔ اوئے بی بی، اوئے آہی تے لت ادھر ادھر کرن والی سی۔ ہائے۔ بی بی جی، میں صدقے جاواں۔ ایہہ کیہدی چک لئی؟ ایہہ ثریا دی چک لئی۔ اوئے آہ تے گندی نسل دا 1.5-2 گھنٹے اوتھے مریا رہیا، ایہہ ہن کی لین آیا؟ ہائے۔ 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 ایکسیڈنٹ ہویا۔ ہائے۔ ایکسیڈنٹ ہویا کداں؟ ایہہ بندہ غلطی دا پتلا۔ اچھا۔ ایہہ کیہڑا 2-3 سال ہوئے سٹ لگی نوں، ہن تاں لوا کے آیا، بندہ بھل ہی جاندا۔ او تیرے نہیں خون نکلدا، تیرے تے کانج ای نکلدی ہوندی سی۔ میں تھوڑا جیہا ایہہ بولیا۔ اوئے۔ ہائے۔ تیری بڈھی، ایہدے نہیں کوئی سٹ پیٹ لگی؟ گڈی چلاؤندیاں مینوں لگدا ڈرائیور دا ایتھے دھیان پیا وا۔ نہیں، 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 ایہہ نہیں ہویا۔ ہاں۔ اصل چ نا ٹائر چھوٹا سی، جمپ وڈا آ گیا۔ توں رکشے چ گئی؟ او صاحب جی، تسی استنجا کداں کرو گے؟ ساریاں توں پہلے نے ایہناں نوں اک اک آٹے دا تھیلا دے، آ تاں جان وچارے۔ میں بھین، میں تیری بھین۔ میری گل سنو، ایہہ جے بہنوئی، ایہہ ویکھو میری کم دی شے تے سو گئی۔ چلو اگلی تیار ہی آ۔ چلو ہور نہیں تے کرونی تاں کرے گی۔ ہائے، میں ہن ایہدا کی کراں؟ جھنگ بازار، جھنگ بازار لے جا۔ اچھا۔ بڑے پیسے ہونے آ۔ ایہہ کہی جاویں، یا اللہ، یا اللہ۔ نال ایہنوں لے جائیں، پیسے بہتے ہون گے۔ کیویں؟ ایہہ پچھے کھلوتا کری جائے گا۔ تینوں سٹ لگی اے۔ ہائے۔ تہانوں بالکل گل ایہہ آ کہ آہ تھوڑا پرے کر لو، ایہنوں ہلدی والا ددھ پیاؤنا وا۔ نہیں، ہلدی والا نہیں، ڈاکٹر نے جلدی والا کہیا سی۔ ہائے۔ آ تیری بھین۔ بھراوا، توں اپنیاں سٹاں دا علاج نہ کرائیں، توں تاں جچیا پیا واں۔ ایہہ ساری زندگی پٹی بنھ لا، کوئی تے شاید چٹی چڑھی تینوں۔ اوئے آ تیری بھین آ، کیوں یادداشت؟ چلو بھاجو، میری کوئی نہیں بھین۔ بھین۔ چلو آرام نال بھائی، میری بھین۔ ساڈی تہاڈی بھین دی پچھان نہیں تے میں بھولا۔ تیری بھین دا بھولا، تیری دا۔ ایڈا توں بھولا۔ نہیں تے میرا کوئی بھولا نہیں، مینوں سارا پتہ لگ گیا جیہڑے جیہڑے بھولے نیں۔ اچھا، سخت، تہاڈا سخت۔ نہیں، مینوں بھولیاں دا ساریاں دا پتہ لگ گیا، بھولے۔ آ تیری بھین، میں ایہدی تنہائی دا محور۔ پتہ نہیں تاں میرے سٹ لگی اے، تاں میرا دل کردا ایہدے منہ تے تھک دیواں، پتہ نہیں۔ ہو جاندا۔ آہ تنہائی دا محور۔ اوہ تہاڈی بھین، اوہ اوہدی تنہائی the driver. Hello. بھین۔ بھین اے تیری۔ اوہ سالے دا سر ایں لگدا جیویں پنے دے اتے تھوڑی جیہی ڈور رہ گئی۔ مانا کالا جیہا تاں فیر زخماں چ آیا۔ اوہ پرلا تاں سوکھے گھر دا مست لگدا۔ سچ۔ اوہ لاڈلا جیہا مست آ۔ دیکھیا صاحب جی، تہاڈی یادداشت چلی گئی، تسی مینوں تیرے کول آؤنا پینا۔ ہاں۔ او جا اودھر چلے جا، ماما چیناں دا تندور لگن ڈیا پرے۔ پرے ہو جا، مینوں چین لگن ڈئے، پرے ہو جا۔ بڑی گل سنائی اے گول گپیا۔ باجے والے دا گیا۔ نہیں، رکشے والے دا سامان بھل گیا۔ آ جا، چل۔ آ جا، کتے نوں بھونکی جان دے۔ او تیری چڑھائی توں صدقے جاواں۔ پتہ نہیں کیہڑی گندی نہیں۔ بھراوو، موتیا خاں آئی ملتان توں، فرض بندا ایہنوں سارے بھرا رل کے وجاؤ۔ آ مٹیارے۔ ہاں جی۔ او توں جدوں دی فیصل آباد آئی ایں، ہاں جی۔ او تینوں فیصل آباد والیاں دا پیار کیسا لگیا؟ زبردست۔ ہلے توں ایہناں دا پیار ویکھیا، ہاں جی۔ ہلے توں ایہناں دا ہتھیار نہیں ویکھیا۔ اوئے آواز انج تک جانی چاہیدی اے، او جتھے پچھے تک بندے بیٹھے نیں، او سب نوں سلام جانا چاہیدا اے۔ السلام علیکم۔ او بھائی جان، آواز آ رہی اے؟ بھائی، آواز آ رہی اے؟ ایدھر آ، تینوں شاپر چ پوا دئیے۔ او جیہڑے پچھے بندے بیٹھے نیں نا، او ایہناں توں نہیں ڈرنا، ایہہ پچھے دے شوقین نیں۔ اوئے تے جیہڑے اگے بندے بیٹھے نیں، ایہہ امیر آدمی نیں، گڈیاں والے نیں، ایہہ اگے دے شوقین نیں۔ ایہہ جیہڑے درمیان چ بیٹھے نیں، اچھا۔ اوئے بڑے کھوچر ای، ایہہ دوناں پاسے لگی پھبی لاؤندے نیں۔ تے آہ جیہڑے عینکاں والے آ نا، ایہناں کولوں وی بچنا ای۔ کیوں؟ ایہناں دیاں ہتھاں دیاں کیتیاں اکھاں اگے آئیاں۔ او جیہڑا پرلا نہیں پرلا؟ ہاں جی۔ او پرلے کولوں وی بچنا وا۔ کیوں؟ ایہہ زبان دا کاریگر وا۔ ایہہ ویسے تیرے ورگی کڑی نا، تیرے ورگی کڑی سہاگ رات نوں اکو ای گل کہندی آ۔ کی؟ بشیر، جے میری اکھ لگ گئی، میری کچھی تنگ کر دئیں۔ اچھا، موتیا خاں فنکشن کردی؟ ہاں جی۔ کنے پیسے لیندی؟ 5 لکھ۔ او سالیے، 5 لکھ فیصل آباد ای۔ اچھا۔ روپیہ 3500، بندے چھ۔ تے ستواں اوہ ہوندا جیہدی بیٹھک ہوندی اے۔ تینوں کی پتہ اے؟ اوہنے اپنی واری لے کے ایویں کھپ پائی ہوندی، چھیتی کرو، میرا ابا آؤن والا، چھیتی کرو۔ اوئے، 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 ایہنوں کداں پتہ؟ ایہہ چھڈ کے آندا وا۔ ایہدیاں تن بھیناں ایداں ای مریاں۔ ایہہ اوئے، میری گل سن اوئے۔ فیصل آباد آئے ہو۔ شوق نال ددھ کیہڑا پیندا ایں؟ جی۔ جیہدے اتے دو بدام ہون۔ ایدھر آ، تینوں اوہ پلاواں جیہدے تھلے دو اخروٹ ہون۔ ایہہ میں کہیا جی، تسیں فیصل آباد آئے او۔ ہاں جی۔ اگر تہانوں گڈی دئیے، کیہڑی لوو گے؟ اوڈی۔ اوڈی نہ لئیو۔ کیوں؟ اوہدے واسطے ہڈی ہو جاندی۔ ایہنے راتیں ہلی لیا وا۔ آہو۔ یاماہا۔ آہو۔ پڑھے لکھے او؟ ہاں جی۔ اک سوال دا جواب دیو گے؟ جی۔ ہاں جی۔ ایہہ ددھ چ بال پیا ہووے، ہاں جی، کڈھ کے پی لینا چاہیدا؟ آہو۔ اوئے، کی کہہ رہی اے؟ ایہہ ہن دس، آہ پینا کہ اوہ پینا؟ اوئے، ایہدے گلاں تے غصہ نہیں کرنا۔ کیوں؟ اوئے، ویاہ والے دن اپنے سوہرے نال لڑ پیا۔ کیوں؟ کہندا، اوئے، میں جہیز چ 125 لینا اے۔ اوہنے لاہ لیا چھتر، کہندا، کنجرا، پورے محلے دی ٹیکسی تینوں دے دتی اے۔ رنگ تے نہ جانا، ایہہ بڑا گورا چٹا سی۔ ایہنوں اک پٹھان لے گیا، ہاں۔ اوہنوں مزہ نہیں آیا، جاندی وار اگ لا گیا۔ آہو۔ اوئے، پٹھان تے بڑی اچھی قوم اے۔ اوئے۔ اوہ بڑی بھولی قوم اے پٹھان۔ اک پٹھان دربار تے جا کے دعا کر رہیا، یا اللہ ہم کو 50,000 روپیہ دو، یا اللہ ہم کو 50,000 روپیہ دو۔ اودھروں اک پنجابی آیا، کہندا، یا اللہ مینوں 500 دیو۔ پٹھان کولوں 500 دے کے کہہ رہیا، چلو چلو، ریٹ نہیں خراب کر، چلو۔ اک پٹھان دے گھر دو جڑواں بچے پیدا ہوئے۔ اچھا۔ میں کہیا، خان صاحب، آپ کو مبارک ہو، آپ کے گھر جڑواں بچہ پیدا ہوا ہے۔ کہندا، ہوتا کیسے نہیں، ہم نے محنت بھی دونوں طرف سے کیا تھا۔ اوئے جی، سن لو، اوئے بندہ نہیں۔ اوہ لاکھ تے آ لیندیا کرو۔ پٹھان نوں کہندا، مینوں فیس نہیں، میں کسے نوں دینی۔ کرو۔ او لڑ پے لڑ۔ آ وے پرلا نہیں پرلا۔ آہ کہندا۔ آہ پرلا نہیں پرلا۔ آہ ایہنے جنازے توں مار کھا لئی۔ فیر؟ سارے کہندے کلمہ شہادت، کہندا لاہور دا بابا اختر لاوا۔ کل پٹھان نوں کہندا، مینوں فیم دئیں، میں کسے نوں دینی۔ کہندا، فیم کھا کے دینی، مینوں ہی دے دے۔ آہ ویکھ نا شہزادہ، ہاں۔ پنج سموسے اپنی بڈھی دے سامنے رکھ کے کہندا، چٹنی۔ اوہ کہندی، اج نہیں۔ لو جی، ایہدی بھین بن گئی ایئر ہوسٹس۔ ایہدی بھین بن گئی ایئر ہوسٹس۔ پائلٹ کول کھلو کے اعلان کرن لگی۔ پائلٹ ٹُن سی، اوہنے پھڑ کے اتے بٹھا لئی۔ ہن ایہدی بھین پائلٹ دے اتے بہہ کے کنج اناؤنسمنٹ کر رہی، ڈیئر پیسنجر، ہم 10 منٹ بعد اپنی منزل مقصود پہ پہنچ جائیں گے۔ اس وقت ہم 35,000 فٹ اور 9 انچ کی بلندی پر۔ اوئے 9 انچ۔ اوئے آہ پرواز دی سن لا۔ ایہدا ابا سائیکل چلاؤندا ڈگ پیا۔ ایہدی امی چک کے لے گئی۔ ایہدی بھین نے طوطا رکھیا۔ ایہدی بھین نے کھوتا رکھیا۔ ایہدی بھین مری گئی۔ ایہدی بھین مری گئی۔ اوئے، اوئے، اوئے۔ ایہہ لا۔ صحیح طرح یاد تے کر۔ ایہہ لاری لاری اڈے منگدا سی۔ چل رہن دے، تیرے کول نہیں کہیا ہونا۔ کل اوہ بندہ نا اپنی بڈھی نال جھنگ بازار جاندا، اوہدا ٹھیڈا لگ گیا۔ کہندا، میرے نال ٹرنا ہوندا، بندیاں وانگوں ٹریا کر۔ اوہنے قمیض لاہی موڈھے تے رکھ کے کہندی، چلو چلیے۔ ایہنوں وی سن لا کھوتی دے بچے دی۔ سہاگ رات نوں اپنی بڈھی نوں کہندا، جانو تینوں چکر چڑھا دیواں۔ اوہ کہندی، ہاں۔ سالے نے دوویں لتاں چکیاں، وچ نسوار رکھ دتی۔ اوہ تے فیر ایہنے دسیا وی ایتھے نہیں رکھی دی، ایتھے رکھی دی۔ ہر بھین بھرا، ہاں۔ ہر بھین بھرا عید تے اپنی بھین نوں دؤگا 1000 روپیہ یا 500 روپیہ۔ عید تے ایہنے اپنی بھین نوں رسا لے دتا۔ اوہ تن دن ٹپدی رہی، چوتھے دن کندھ ٹپ گئی۔ ایہناں دے گھر نائی آیا نمکین چولاں دی دیگ پکاؤن۔ اوہنے پردہ چک کے کہیا، بیبیو بھینو چھولے دھو دیو۔ ایہدیاں ساریاں بھیناں واش روم ول دوڑ گئیاں۔ آہ کل میں اوہدے گھرے گیا، ایہدی بھین انج پھرے۔ میں کہیا، ایہہ کی؟ کہندا، ایہدی بیٹری فل آ۔ ایہدی بھین دے پہلے سال ہی چار بچے ہو گئے۔ میں کہیا، آہ کی؟ کہندا، باجی 4G۔ سارا بڑیاں بہت بہت گلاں کردا۔ آہ بہت بہت گلاں کردا۔ تیرے ماما لفٹ تے آ لیندے سالیا۔ دیکھو میں لفٹ۔ او میریاں وی دعا، میریاں وی دعاواں تیرے نال آ، توں وی حوصلہ پھڑ۔ پاگل دیا بچیا، جیہڑی مستوراتی دعا نا، انج قبول ہوندی اے۔ اوئے، تسیں سارے پاگل ہو گئے۔ کی ہویا تینوں؟ او مینوں دعا، جیہڑی کڑی آؤندی میرے تے دعا نہ دوے، اوہدی عزت کر، توں پاگل ایں؟ او تیرے نویں ٹیلنٹ the تاں سانوں ہن پتہ لگیا۔ ہاں۔ سانوں دس تاں سہی، ایویں اسیں خرچہ کر کے لاہور جائی دا۔ بیوقوف آدمی۔ پہلے میں اوہناں دی سناں۔ ہاں جی، کی کہہ رہے ہو جی؟ دس دیو، دس دیو۔ دسو، دسو وی تہاڈی ساریاں دی حاضری لگن لگی آ۔ لائن بنا لو، اج سکا کوئی نہیں جاندا۔ نالے میری گل سن، اوہدی عزت کرو۔ اینا چنگا تے ہے، ذرا اٹھ کے وکھا نا جان۔ اوئے ہوئے۔ ایہی گل ماں پیو دی منی ہوندی، اچھا بزنس مین ہونا سی۔ دیکھو صحیح۔ ایہہ ہے کون؟ ایہہ ماں پیو دی دعا ہی لگی اے تے ایتھے آیا ویریا۔ اوئے پاگل۔ ہے۔ اوئے، اوئے، میرا کاشی جوان ہو گیا۔ کوئی ایسی گل نہیں، کوئی ایسی گل نہیں۔ ایویں اک سکا جیہا فیڈر تینوں میرے منہ۔ نو، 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 بالکل نہیں۔ نپل پاڑو گے تم؟ نہیں، نہیں۔ نہ، بالکل نہیں۔ نہ۔ کیوں؟ میں ماں تے تینوں لبھ گئی آ، ابا لبھن لئی ہن کارپوریشن تینوں درخواست دینی پینی آ۔ تسلیم۔ اوئے، سارے ڈرامہ کری جاندے آ، بھاجی نوں ہلائی وی جائیو آن بیٹھے۔ نہیں، ایہہ سوچ کی رہیا اے؟ ایہہ اپنے طور تے تینوں کمرے چ لے گیا اے۔ ایہہ اپنے طور تے۔ ہن سوچدا کی اے؟ کی؟ وی کمرے چ لے گیا، اگوں ایہہ کہن ڈیا ہن۔ ایہہ واقعی تینوں ذہنی طور تے کمرے چ لے گیا تے باہر رکشے والا کاہلا پیا، فٹافٹ کرو یار جا کے۔ تسی آہندے او دل خوش ہوندا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ لیکن ایہہ گل ذہن چ رکھو، جڈا مرضی غور نال دیکھو، اک دو واری نا انج انج کر لیا کرو، اوہ فیر پٹھیاں دا مسئلہ نہیں بندا۔ او توں پٹھیاں دی گل کرن ڈیا، ایہدے ول دیکھ کے ساڈا الو دے پٹھیاں دا مسئلہ بنیا پیا۔ راشد، ذرا تمیز دے دائرے چ رہیں۔ لے تمیز نال، توں سس آ میری؟ نہیں۔ وی تیرے نال کاہدی تمیز مینوں دس؟ میرا دل کر رہیا یار، میں کسے بندے نال پھساں۔ بندے نال نا، بندے جیہڑے مرضی نال پھس جا۔ 2 کو مہینے کڈھ لا، گورنمنٹ کتے بلے کنڈے لگ لین دے۔ ایہہ تے آپ دینے لینے چ پھسے پئے سارے۔ اجے تے میں کمائی کرنی اے، تیرے کول ای آؤنی اے، تھوڑا جیہا سیٹ ہو جا۔ اچھا۔ بندے جیہڑے مرضی نال پھس جا۔ اچھا۔ فیصل آباد دے کسے بابے نال نہ پھسیں۔ اوہدی وجہ؟ ایہہ کاریگر نیں، پھسا کے ستے رہندے۔ تینوں پتہ وی اودوں لگنا جدوں تھوڑا جیہا کھنگنا، یپ یپ۔ اوئے، ایہہ چنگی بھلی جوان عورت آ، ایہدے اک دو کھنگ نال کی بننا؟ ہاں۔ ایہنوں تاں کالی کھنگ والا چاہیدا، 24 گھنٹے۔ پاگل ہو گئے او؟ میری گل سنو۔ ہاں جی۔ تسی ایڈے ہیپی کیوں او؟ اسی خوش ہاں جی۔ کیوں جی؟ ایہہ پتہ کیوں؟ جیہڑے قصے دے وچ میرا شہباز شریف نے 2000 دتا نا، ہاں۔ اوہ اجے مکیا نہیں ساڈے کول۔ اسی مطمئن ہاں۔ دو گڈیاں لئیاں، دو بچیاں ویاہیاں۔ اچھا۔ ہاں۔ ایہہ کوئی تہاڈی گھریلو گل؟ 12 مرلے جگہ وی لئی 2000 چوں۔ نہیں، ایہہ کوئی تہاڈی گھریلو گل سی؟